بیلی بنیو پر لجپالیاں توں، ہاں یار سجن انجان اے۔ دکھ سکھ سجناں دے سانجھے ہوندن، کیویں بھل گیو مول سیان اے۔ تے ہوندی زندگی وی واصف بے اعتباری، تینوں کیہڑی شے دا مان اے۔ او توں تاں لمیاں تان کے سیں جانا ایں، ساڈا دم جگراتیاں کھان اے۔ میں تہاڈا اپنا شاعر ساجد علی واصف، جناب دی محبتاں محمد سلیم نواز وڈو، آپ دیپال پور، پیارے بھائی دی محبت تے جناب ہوری سانوں ملن واسطے آئے نیں، جناب دے شکر گزار ہاں۔ اس توں بعد جناب ساڈے تاندلیاں والے دی آواز، مشہور آواز جناب مہر غلام حسن صاحب، انہاں دا وی جناب شکریہ ادا کرنے آں۔ ایہہ وی جناب سفر کر کے آئے نیں اور ساڈے کول چاہت نال آئے نیں، انہاں دیاں وی کمال محبتاں۔ جناب مہر، جناب محمد صفدر مول صاحب جناب ساڈی ویڈیو بنا رہے نیں، کوئی انٹرسٹ نہیں لے رہے، جناب دیاں محبتاں نیں، انہاں دے وی شکر گزار ہاں جناب۔ انہاں بھراواں دی نظر ہے، انہاں دے بھراواں دا دل ہے، انہاں دا اک شوق آ بھئی اکٹھیاں بہہ کے اک ویڈیو ہو جاوے، کوئی دو چار دوہڑے ہو جاون۔ بس ایویں اللہ پاک ساڈی روڈ تے ملاقات کرا دتی ہے تے ہو گئی ہے ملاقات، رب سوہنے دی مہربانی ہے۔ تے بھائی سلیم نواز وڈو صاحب، انہاں دی نذر دوہڑا کر رہیا کہ تیرے رول تے روسیاں جند کڈھ لئی، ہن کر چا نیت نوں صاف۔ بن جرموں سجن نوں سٹ گھتنا، ہوندا سنگت دے یار خلاف۔ تے میرے نال توں بے شک نہ بولیں، کر غلطیاں دا اعتراف اے۔ اج واصف آپ سدیندا ہی، پچھے کون کریسی معاف اے۔ جی استاد، جی استاد۔ جناب مہر غلام حسن صاحب، جناب پیارے بھائی دی نذر دوہڑا اور انہاں دا ہی فیورٹ دوہڑا ہے بھئی اسی جدن دے پھٹے آں سونہہ رب دی، ساڈے امن سکون ونجی گئے۔ ساڈے نال تاں لگدیاں حد کیتی، اسی جگ توں ہولے تھی گئے۔ ساڈے صبراں دی مک حد گئی اے، رنگ اصل جو یار وکھی گئے۔ انج وطن نوں واصف کنڈ کیتی، منہ ملک تے یار پٹی گئے۔ جناب محمد صفدر مول، اک دوہڑا تیری نذر، ساڈی ویڈیو بنا رہے ہیں، محبت ہے تیری۔ بیلی بنیو پر لجپالیاں توں، ہاں یار سجن انجان اے۔ دکھ سکھ سجناں دے سانجھے ہوندن، کیویں بھل گیو مول سیان اے۔ تے ہوندی زندگی وی واصف بے اعتباری، تینوں کیہڑی شے دا مان اے۔ او توں تاں لمیاں تان کے سیں جانا ایں، ساڈا دم جگراتیاں کھان اے۔ جناب مہر غلام حسن صاحب اپنی پیاری جیہی آواز وچ اور مٹھڑی جیہی آواز وچ سانوں جناب دو چار جناب بول سناؤ۔ جناب دیاں محبتاں، ساڈی تاں خوراک ہے بول تہاڈی۔ جی میرے استاد محترم ساجد علی واصف فرام فیصل آباد، انہاں دے شعر ہر روز تہانوں سنانا۔ اور اج میرے دوست میرے نال ہن، محمد سلیم نواز وٹو، شہر بصیر پور، تحصیل دیپال پور، ضلع اوکاڑہ۔ جناب دی نذر شعر ہے کہ کیویں کریے پیار اس دور دے وچ، رہے جگ تے خون اصل نہیں۔ واہ واہ۔ کساں جھل کے توڑ نبھائیاں ہن، سانوں لٹن دے آؤندے ول نہیں۔ جی ہاں۔ تے رہ سکدے واصف وفاواں نوں، جی ہاں، کسے بشر وی کیتے بھل نہیں۔ کداں سنگت فروش نبھا سکدن، آؤندی سجن حساب اچ گل نہیں۔ جی میرے بہت ہی پیارے دوست، میرے بھائی محمد سلیم نواز وٹو، جناب دی فرمائش، اسی تابعدار کہ عید آئی میرا یار نہیں آیا، تے ربا خیر ہووے اوہدے دم دی۔ ہار سنگار مینوں چنگا نہیں لگدا، کسے چیز تے نظر نہیں جمدی۔ لوک تے وسدے نال خوشی دے، ساڈی رات غماں وچ لنگھدی۔ غلام فریدا سانوں یار ملا دے، او نہیں تاں عید ساڈے کس کم دی۔ شاکر شجاع آبادی دا شعر ہے، بھائی سلیم نواز وٹو اور استاد محترم ساجد علی واصف فرام فیصل آباد، جناب دی نذر کہ باقی ہر گل پچھ بیلی خوش ہو کے، اک اجڑن دے حالات نہ پچھ۔ کیویں کوئی آیا، کیویں چھوڑ گیا، کیویں ہوئی آخری ملاقات نہ پچھ۔ میری عاجزی دے جذبات نہ پچھ، اوہدی تلخی دے کلمات نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ایں، میرا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔ تہاڈی نذر آخری شعر کہ کی کریے ڈھول میرا، جدوں ویہندا اے جند کڈھ لیندا اے۔ اوہندے ویکھ کے کنڈل زلفاں دے، بہوں اوکھا صبر کریندا اے۔ تے منو منت غریب دی رس بہو آ، ایہو ترلا روز لویندا اے۔ جنہاں باجھ نہ واصف جٹ گزرے، ہر آکھا یار منیندا اے۔ جناب میرے پیارے بھائی محمد سلیم نواز وٹو، جناب ضلع اوکاڑے توں، کمال محبتاں جناب دیاں۔ بھئی سانوں چھوڑ گیا ایں تاں کوئی گل نہیں، نبھے وقت نوں یاد کریسیں۔ ہر موڑ تے واصف کملیاں وانگوں ساڈے ورگے سجن لبھیسیں۔ تے تیتھے سلیم نواز بھائی، تیتھے حسن جوانی کٹکاں دی، کیویں بھار فراق دے چیسیں، جدوں ڈھل گیا سورج بختاں دا، ودا معافیاں یار منگیسیں۔ جی میرے استاد محترم منور یاسر فرام رنگ پوری، جناب دا شعر، جناب دا دوہڑا، انہاں دی نذر شعر۔ تے کجی راہن دے یاسر سنگت دے ڈھیری، جے اینوں تول پئے بدنام ہوسیں۔ واہ واہ واہ۔ اساں بھرے ہوئے جام ہاں درداں دے، جتھے ڈول پئے بدنام ہوسیں۔ اور جداں شہر اچ تیریاں ظلماں دے وج ڈھول پئے بدنام ہوسیں۔ ساڈی چپ اچ چپ کائنات دی اے، جے اساں بول پئے بدنام ہوسیں۔